سمیت زوجہ سامنے آ کے دیئے کہ ماری آئے ہائے کر لینا ہائے تیری ممبر دیا جائے سیدہ دے جنو مل دے آسے ساڑے منہ تے تماچے مرے دا آدھر نمار ساڑی اممہ دور رہ گئی جدہ ہاتھ نال یو دا ماتم آوے ہلکے دے ماتمی نال میری گلے میں جملے نال جملہ پڑھ دے رسا 10 یا 12 پوڑیاں چزوار بھائی مکان آئی 2 بستر بنائے بڑھا دے 2 نہیں بستر ایک بنا آدھیے پھرا 2 تے بستر ایک کیوں بناوا وڈا دے جدو ٹرن لگے آمالے دلے گئی ہے میں نو آدھیے تو وڈا پھرائے تیرے پتران دی جائے جتھے بابا نال نوے کلہ نہ سماوے راتی ڈر ہوئے دے جدے ہاتھ ماتم دی لکیرے امیر بندہ بے شک چلا جاوے ہلکے دے ماتمی نال میری گلے کمینہ گھر آیا آدھے جلدی کر کھانا کھا لے آدھے میں کھانا چنگا نہیں لگدا آدھے پانی پی آدھے پانی نہیں پیندا آدھے کیوں نہیں پیندا آدھے مسلم دی جوڑی نہیں لبھی آدھے رات آوے لویا چھوٹے شہزادے دے خواب جباب آیا اکھا باندھن پہلا وینو کھا پیا کردہ عقل مار کے دے بابا پتر رو لگائے شاباش شاباش امیر نہ بڑی یار حوصلے نال بابا سنو بڑا ماری آیا بے غیرت کلہ دی آواز آئی ہلکے دے ماتمی نال میری گل ہے آدھے انج لگ دے ساڑھے گھارج بچے پہ رونے آدھے نہیں ہم سائیاں دے بالے بات چھوٹے سزا دے وین کی دے بابا کلی دے شاباش شاباش سیدہ دائی دا نام آیا آدھے جلدی کر من مقام دی چابی دے تلا گنگا لیا دیا میں نو چابی نہیں لب دیا اس پتھر چاہے پوڑیاں چڑھیا ہے غلط پڑا میں لاہور علی شہر دا مجرمہ اس پتھر مارے تالا دروڑا ہے اندھیرا مکان آئی ہاتھ مارنے شروع کی تھے ہاتھ مرے دیا شہزادیاں دیا چوٹیاں دے وڈا عقل مار کے دے یتیم بھی ہاں تے اسیر بھی ہاں مادام مال رب دینا مسئلہ ہے توڑے جتنا ظلہ کرلا اگلے سال سنوڑے اللہ توڑے بھائی میں شفا دے اللہ توڑے مرحومین دے درجہ جیبا دی لالا کی سیدہ دے لکھ واری آکھاں جے توڑا ماتم تے دے لے ایک واری چاہو ہلکے دا ماتمی ہاتھ چاہو کے سر تے رکھو قرآن تے میرا ہاتھ ہے سیدہ بھین بھیرا دا زوارا آنکھوں تے منون پڑا یا چھوڑ دے وا ماتمی میرے نلوازہ کرے پہلی پوڑی تے آئی دوما شہزادیاں دے سار چھوڑ دیتے چھوٹا دے کوئی کپڑا دے میری پیشانی پھاٹ گئی ہے عقل مار کیا دے یتیم بھی ہاں تے اسیر مادام تے اسیر بھی ہاں مانگ رب دینا مسئلہ ہے توڑے جتنا ظلہ رو محنت سال دی بابا جی لالا جی اپنی طبیعت حوصلہ یار حوصلہ سوڑا اپنی طبیعت جبر کر کے میں جملے اکھنا جانا میرے کو پوچھو لے جو آیا سزا دے نال کیڑا ظلم کیتا ادھے گھارے شتون نہیں تھم بھائی بھائی کر لینا یار اس دو میں سزا دے نو بنیا روایت پوری کر دے وا سیدہ دا ایک روایت ہے اس انداز نال بنیا پیر زمین دے نہ لگ آئے جدی اولاد دا ماتم آوے نا پیر زمین تے نہ لگ دے دوسری روایت ہے ایک دم سجے پاسے ایک دم کھبے پاسے ساری راہ ظلم کریں داریا جے تم ماتمی ہے میں حالت میں ایک چکیا ماتمی ہے گل میرے سامنے ایسی آ گئی ہے ہو سکتا ہے میں آگے پڑھن دی لوڑ نہ پوے غلط پڑھا میں محمد دی دا مجرمہ بندے سوال کردن کتنا ماریا مر جاواں میں نہ پڑھ سکا میں غازی دی قسم ہے ساری رات کتنا ماریا جتنے تماچے حسین دی دینو شمر کربلا تمہارا لگا ایک رات چہارش لے مسلم دی جوڑی نو مارے عقل مار کے پیدن یتیم بھی ہاں کرو مادام تے اسی حوصلہ
نپو لالا لازدار نپ لے کرے گرمی ہے نہ پڑا ہوا اچھا بابا اچھا بابا انہیں ماتمیہ تک پانی پہنچاؤ کرو حوصلہ یار کرو حوصلہ انہیں ماتمیہ رو پانی پھلاؤ تمہیں اگلے لفظہ کا ساری رات مرین داری بڑا دے مارن دی وجہ آدھا انعام دا لالچ حق صدر بڑا دے منزل اشراق سے ساڑے مامے دے ڈیرے لگے ہوئے ساڑیاں بھینہ نو ساڑے مامے یمنی دور منگا دیتے ساڑی بھین دے ایک دور نال ساتوار کوفہ برباد ہوئے وقت آباد ہو سکتا ہے سیدہ دے انج رسیاں پوا کے لے جا آتے نو منگن دی لوڑ نہ پوسی سخی دیاں دیاں نہ پہلا حوصلہ اجازت ہے میرا بھرا پیوان دی جائیں بڑا بھرا ہے اجازت ہے میں اگلا وین پڑا ذرا چہرہ بنا لینا جڑے نہیں رو سکے چہرہ بنا لینا لاہور دی سین دے سامنے سرخرو ہو جانا میں صدر آگا ساری رات مرندہ رہی ہے چھوٹا دن نہیں مرندہ ابن زیاد دے سامنے پیش کر ان دی مرضی سانو قتل چکر ان دی مرضی سانو آزاد کرے کل عید سانو نہ مارا دے میں مرے شلازمی وقت چھوٹا دے ہو بغیرات مصر دے بازار چلے وان یوسف تو گھٹ نہیں بک دے آنکھوں میرے بھائیوں تے لفظہ کھا اے آدھے میں نہیں منندہ چھوٹے دے چرے دے جلال آیا سیدہ دے او کمینہ تو میرے مامے دے گھوڑے دا نوکر آوے اے گھر تنو میرے مامے عباس لے دیتا تو میرے مامے دیا ملتا کردہ ہوئے بڑے عرصے بعد میرا ماما تیرے گھر آیا اس سے ستون نال تو میرے مامے دا گھوڑا بنیا میرا ماما دی حارس تھمبا نال حیوان بلی حوصلہ دو ترے بندے لالا جی شامل ہی نہیں ہو سکے یا بندے ڈھیر امیر ہیں یا بندے نو یہ نہیں پتہ لگا میں امیر مسلم دی جوڑی پہ پڑھا یہ بندہ امیر ہے سین تو منگ لئی تو سسائی کر لئیے تمہیں لفظہ کا ساری رات مرین داری ساری رات اس پاسے علیہ دادا پچھلے اس دروازے علیہ اس پاسے علیہ کھڑے یا لائیو سننا لے ساری رات مرین داری ساری رات بھائی منویک ساری رات مرین داری فجر دوے لایا آدھے آؤ شہزادیو تن دریا دی سیر کراوا جگر تے ہاتھ رکھی میں اوکھے موڑتے آ گیا آدھے آؤ شہزادیو تن دریا دی سیر کرا سیر رکھنا آدھے آؤ شہزادیو تن دریا دی سیر کرا دے میرا بھرا اجازت میں ملنو ان پڑا فقر عباس اجازت میں ملنو ان پڑا اللہ تو انو عرصان دے رنگ لاوے میں صدر رکھا لاہور دی سین انہوں ماتم دی توفیق دے وے آپ گھوڑے تے چڑھیا شہزادیہ دیا چوٹیاں نب کے ٹرے حوصلہ بھائی حوصلہ میرا پتر حوصلہ یہ چھوٹے بچے نے سنبھالنا حوصلہ یار حوصلہ آپ گھوڑے تھے دوسری روایت پڑھا آپ گھوڑے تھے بابا جی شہزادیاں دیا چوٹیاں نہ پیا میں پھر پیا دا آپ گھوڑے تھے دوسری روایت پڑھا دوسری بولو عزادار جواب دیو آپ گھوڑے تھے شہزادیاں چوٹیاں نہ پیا دوسری روایت دی معافی منگے پہ پڑھدا عیدہ دیاڑا ہوئے تسی نماز پڑھ کے مسجد چو نکلو بندیاں دے دروازے کھل دیں مینو غازی دی قسم ہے بندے اپنے جانور دے گالے چ رسی پہنے بندے باہر آنے مینو غازی دی قسم ہے کوفہ شہرہ ہر کوئی جانور دے گالے چ رسی پا کے باہر آیا اس کتے رقیہ دے پتران دے گالے چ رسی پائی ہے عقل مار کیا دے میری قربانی عباس دے بھڑے جے کو یاد سنبھالو بزرگانو سنبھالو جوانانو سنبھالو لالا جی بزرگان دے ایک بندے میرا دلے میں اتھوتا ہی پڑا پھر میری ایک قبیل ہے وہ پڑے آئے جتھے مسلم دیاں شبیر نو مبارک دے میرا دل لے آج
تشنا نہ چھوڑیے سال دی محنت اجازت ہے میں پہلا وین اوکھا پڑا ان سنبھالیا جے یار ان سنبھالیا جے میں نو غازی دی کس جگہ مدد فرماوے جڑی جڑا کچھ میرے کل چیز میری طاقت آئی میں ساتھ دیندا آیا ہن تیری منت کرے نا تیرے بوئے تے آیا سیدہ میں آپ پانی دی حیثیت رکھدا تیرے بوئے تے آ کے ہاتھ بدی کھڑا اگر تو شیئیں تیری ہائے ممبر تے آوے شہزادیاں دیاں چوٹیاں نپ کے ٹری آ دریا دے کنارے تے آیا میں پڑھ لیا تو سن لیا دوما شہزادیاں نو ہنج کر کے دریا تے سٹی آیا حقل مار کے دے جلدی کرو چولے لاؤ جدا ہاتھ نال سر دے ماتم آوے چھوٹا وڈے دوڑے دے وڈا حقل مار کے دے پاڑ اللہ للہ آئے واللہ چا چولا راویکھ نہیں سجنہ دا سما کو بھی او بھائی جان وڈے چولا لہائے عزادار بیٹھے شامی چوا سکتی ہے لاہور چوکھا سفر ہے وڈے چولا لہائے چھوٹا تڑیاں تے ہاتھ رکھی کھڑا ہے چولا نہیں لانا اس حرام زادے تماچا اُلا رہے ہے وڈا چھوٹے دا منہ چم کیا دا کیوں نہیں لہنا ہاتھ بن کیا دا کیا دا ساما آیاد گیا ہے او جدا ٹر دے ویلے اممہ پیار کرے نہیں رہی آئی آدھی آئیے نے بٹن کھلی دے آیاد گیا ہے او جدا ٹر دے ویلے اممہ پیار کرے نہیں رہی آئی آدھی آئیے نے بٹن کھلی دے چولے دے وال وال سمجھے آباد رہو بس ہن لمبی مجلس نہیں آخری جملہ اس سے بعد ایک مہین پہ کر رہے ہیں خدا دی قسم چھوٹا دے لہا چولا اے بے غیرت دے وڈا تن اجازت کوئی نہیں خود لہاوے جے تو رو سکتا ہے تو وڈے چھوٹے دا چولا ان لہایا ہے جی میں میت رو رہا کیا دا ماما غازی آوے آباد رہو حرامی نعامی چو تلوار کٹھیے پہلے کہا زیباؤ سو وڈے سر جھگائے چھوٹا وڈے تے آجڑے ہاتھ بن کیا دے حیا کر وڈے بھیرا پیوما دی جا چھوٹے سر جھگائے وڈا چھوٹے تے آجڑے حیا کر چھوٹے بھیرا پترہ دی جاتے ہونے پتھر دا دل لئی دہائے نہ کریں قرآن گواہے اس حرامی تلوار کٹ کے تلوار صاف کی دیئے چھوٹا بیداری آئے یہ حرامی تلوار چاہیے چھوٹے ہاتھ بدن حرامی چھوٹے دے سر تے ہاتھ رکھائے اتنا دور ونج کھلا رہا یقین ہے اس تلوار مرے سا چھوٹا پہنچ نہ سکتی روڑا لیا چھوٹا بیدہ کھڑائی حرامی تلوار چاہیے مارے لگے بتا دے کاٹ کر جا اور رول گئے ہونا ماں نہیں وین کرو سال دی محنت اس پاس ہو میرے بھرا اس لمحے تلیا کے روکی مجلس جدے ماد موت کل صبح 8 بجے دی مجلس شروع ہے اتھے ہو آئیاں بیٹھیاں جنہوں شام منن او دروازے تک قدردار ملک دے کیڑے کیڑے شہر چوائن میں دس نہیں سکتا تنوں واسطہ دینا دوہ جہانہ دا قرآن دوہ جہانہ دی کتاب ہے میں اوکھے مرحلے تھے آیا جتھے میرے لالے گل روکی ہے گل بڑی اوکھی ہے جے شامل ہو تے بڑھنا ورنہ آگے گزر جاواں بولو من جواب دیو پڑھا یا چھوڑ دیواں جتنے سکے پھرا مجلس چاہے ہو تن واسطہ لاہور علی شہر دا ماتم کر لینا اس تلوار چاہی چھوٹا بے دھاریا میری سیانے نہ نحائی دی توفیق دے اس تلوار اچھی کی تھی چھوٹا بے دھاریا اس تلوار ماری ہے چھوٹا
قسم ہے او بچلے سوک سے پاسے منہ کیتا ہے عقل مار کیا دے نیت مار کرے دی آوے اماں ساڑھے سامنے پہ کہ گھر دا میرے ویرہ با اللہ مان سر تے ماتم آوے سر تے ماتم عید دیاڑا مسلم دیاں دھیاں ٹھوری میں نے بیکھنا عید دیاڑا لالا جی تشنہ دا وعدہ چھوڑے ہے جو تشنہ نہ چھوڑے سا عید دیاڑا مسلم دیاں دھیاں ٹھوری حقل مار کے دن ماما سانو ساڑے پیرا ملا اچھا کے سر تیرا کھاتے پھر دی بقایا مجلس ہے ماما سانو ساڑے پیرا ملا جڑیا بھیڑا پیرا مدے نال مجلس چاہیے جدو بھیڑا ڈٹھائے چولے ودے لے لے آدھی ایک لازہ آسیمان ساڑا بھی ہے جدو لاہور علی سیڑا ہے وڈا کس گیا چھوٹا چولا ودے لے دا بی بی آدھی ہے میرا لال ماں مل رہی ہے عقل مار کیا دے آیاد گئے سر تے ماتم آوے چھوٹے کوہڑ کی تا چھڑاوا رو کے پیا دے ساڑھے سارے تو پیار دے ہاتھ چاکے نہ سکو ایک بار سر تے ماتم آوے سر تے ہر بندہ ایچو ساکوما ایچو ساکوما ساکو کفالت جاتے پر سر تے ماتم سر تے